رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين وعلى آله وأصحابه وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أصابتهم مصيبة وقالوا إنا لله وإنا إليه راجعون. صدق اللہ مولانا العظیم. صلو علی الحبیب. مل کے محبت نال پڑھ لو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. اونچی آواز نہ پڑھو. الصلاۃ سیدی یا حبیب اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا جد الحسن والحسین. آیا نہ ہوگا اس طرح حسن و شباب ریت پر گلشن فاطمہ کے تھے سارے گلاب ریت پر گلشن فاطمہ کے تھے. پڑھیے سارے گلاب. عشق میں کیا بچائیے عشق میں کیا لٹائیے عشق میں کیا بچائیے
عشق میں کیا لٹائیے آل نبی نے لکھ دیا سارا نصاب ریت پر کہیے آل نبی نے لکھ دیا جی جی سارا پیاسا حسین کو کہوں اتنا تو بے ادب نہیں پیاسا حسین کو کہوں اتنا تو بے ادب نہیں لمسے لبے حسین کو ترسا ہے آب ریت پر لمسے لبے حسین کو مل کے گواہی دیں ترسا ہے آب اور جتنے سوال عشق نے آل نبی سے کیے جتنے سوال عشق نے آل نبی سے کیے ایک کے بعد ایک دیے سارے جواب ریت پر ایک کے بعد ایک دیے پڑھیے سارے جواب اور آل نبی کا کام تھا آل نبی ہی کر گئے آل نبی کا کام تھا آل نبی کر گئے کوئی نہ لکھ سکا ادیب ایسی کتاب ریت پر کوئی نہ لکھ سکا ادیب کہیے ایسی کتاب بعد از حمد و صلاح نہایتی واجب الاحترام میرے عزیز بزرگوں تمام نو بندے نچیز سلام محبت و عقیدت پیش کردہ دعا کردہ اللہ ساڈا مل بینا قبول و منظور فرمائے دوران خطبہ اللہ دی لریب کتاب وچوں ایک آیا مقصہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے حالکہ کائنات فرماندہ ہے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ ارشاد فرماندہ ہے میرے محمد مٹھے مدنی ماہی دا کلمہ پڑھنا لیو میں رب توانوں ازماواں گا من الخوفی خوف دے کے والجوعی بھوک دے کے ونقص من الاموالی اور مال دی کمی غربت دے کے
والانفسی والثمرات تواڈیاں جاناں لے کے آزماواں گا، ثمرات تواڈیاں اولاداں لے کے آزماواں گا، وبشر الصابرین لیکن جڑے انہاں آزمائشاں تے صبر کردے نے انہاں واسطے دواں جاناں دی خوشخبری ہے۔ جدوں انہاں نوں مصیبت پہنچدی ہے قالوا انا للہ و انا الیہ راجعون، وہ کلمات استرجاء اپنی زبان تے الاپ دینے اور اس جملے نال اپنے دل نو اپنے دماغ نو صبر دا جام پلاندے نے کہ اللہ سونے اسی بھی تیرے تے تیرے والی لوٹنا ہے، اسی بھی تیرے تیرے وال لوٹنا ہے۔ حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندہ مومن قبر دیاں کندھا تک، قبر دی گہرائی تک آزمایا جاندہ ہے، ہر سانس تے آزمایا جاندہ ہے، ہر موقع تے آزمایا جاندہ ہے، لیکن جیڑا آزمائش تے صبر کردہ ہے سرکار فرماندے نے اللہ تبارک و تعالیٰ انہوں ادوں تک موت عطا نہیں کردہ جدوں تک انہوں دنیا چیو دی جنت دا محال نہ دکھا دے۔ قبر دی کندھا تک آزمایا جاندہ ہے۔ حضور دی بارگاہ دے وچ ایک صحابی حاضر ہوئے، یا رسول اللہ یا حبیب اللہ آپ دا فرمان ہے کہ جنوں کسے نال قلبی لگاؤ ہوئے، دل وچ انس پیدا ہوئے، محبت پیدا ہوئے کہ او مسلمان اپنے مسلمان بھائی نو دسے کہ یار مینو تیرے نال محبت ہے۔ سرکار دی بارگاہ عرض کر دینے یا رسول اللہ مینو اور کسے نال نہیں، مینو آپ نال محبت ہے، مینو آپ نال محبت ہے۔ سرکار کائنات علیہ السلام نے فرمایا ساڈی محبت دعوے اور دم بھرنا لیا سن پھر آزمائشاں واسطے تیار ہو جا، کیوں محبت آلے آزمائے جاندے نہیں، محبت آلے آزمائے جاندے نہیں۔ اس آیت اگر غور کیتا جائے اللہ کسے نو چھڑا خوف دے کے آزماندہ ہے، کسے نو چھڑی بھوک دے کے آزماندہ ہے، کسے نو چھڑی غربت دے کے آزماندہ ہے، کسے کو چھڑا بھین بھرا لے کے آزماندہ ہے، کسے کو چھڑا دھی پتر لے کے آزماندہ ہے، کسے کو چھڑی ہوتی جان لے کے آزماندہ ہے۔ اللہ اکبر، اے ساری آزمائشاں ایک بندے تے نہیں ہوندیاں، لیکن کربلا دے میدان وچ عشق دی منڈی لگی ہے، ویچن والے حسین آئے خریدن والا رب آیا، ویچن والے حسین آئے خریدن والا رب آیا، تے اللہ تبارک و تعالی نے چھڑا خوف دے کے نہیں آزمایا، چھڑا تی پتر دے کے نہیں آزمایا، بلکہ جیڑی جیڑی آزمائش تھا اے دے وچ ذکر آیا ہے اللہ نے بھوک دے کے بھی آزمایا ہے، اللہ خوف دے کے بھی آزمایا ہے، اللہ بچے لے کے بھی آزمایا ہے، اللہ جانا لے کے بھی آزمایا ہے، اللہ تبارک و تعالیٰ نے مصائب دے کے آزمایا ہے۔ اللہ اکبر، لیکن کسے بھی آزمائش وچ حسین ڈولیا نہیں، کسے بھی آزمائش وچ حسین ڈولیا نہیں، بلکہ امام عالی مقام نے ہر آزمائش تے وچ صبر دی جگہ تے جتھے بندے صبر نہیں نہ کر سکتے میرے امام نے شکر ادا کیتا ہے، مولا تیرا شکر ہے میریاں قربانیاں تو قبول فرما لیاں نے، تیرا شکر ہے کہ تو میریاں قربانیاں قبول فرما لیاں نے۔ ساڑھے معاشرے دے اندر منفی سوچ پائی جاندی ہے، جدو کسے نال ماڑی چنگی ہو جائے، نیم سیم ہو جائے تے اسی غلط نظریہ قائم کرنے لے ایدہ تی پتر ٹر گیا انہیں او فلانی غلطی کیتی نا او دی سزا لبی سو، ایدہ ایکسیڈنٹ ہو گیا انہیں او فلانا جرم کیتا او دی سزا لبی سو، بندے جرم بھی کولو بنا لیندے نے، بندے سزا بھی کولو بنا لیندے نے۔ کدے کدے ہوندہ ہے ساڑھیاں کرتوتان دی بھی سانو پکڑ ہوندی ہے، مار پہ جاندی ہے، لیکن کدے کدے رب رتبہ دین واسطے زماندہ ہے تے کدے کدے رب دسدہ ہے کہ جنہ نو آزما رہے ہاں اے عام نہیں اے اچھے کار آلے ہیں، اے عام نہیں اے اچھے
گھرانے والے نے آؤ ذرا تاجدار کائنات علیہ السلام دے غلاموں میرے نبی پاک علیہ السلام دے گھرانے نو اللہ تبارک و تعالی نے ہر طرح دیا مصیبتاں دے کے زمایا ہے رب دسنا چاہتا ہے کسے نو ایک مصیبت دے کے زمان آیا کسے نو دو مصیبتاں دے کے زمان آیا کسے نو ایک مصیبت دینا تے دوجی تو بچا لینا آیا لیکن میں اپنے نبی دے گھر والےاں نو کربلا دے میدان دے اندر ہر مصیبت دے کے زمایا ہے دسنا اے چاہنا آیا جویں امتحان وڈا ہے ایویں گھر وی وڈا ہے افضل ہے کل جہان سے گھرانہ حسنین کا نبیوں کا تاج دار ہے آنکھوں نانا حسنین کا ایک پل کی تھی حکومت بس یزید کی صدیاں حسنین کی ہیں زمانہ حسنین کا اونچا کار تے وڈیاں آزمائشاں آئیاں نے جدوں میدان کربلا دے اندر آگے نے پہلے یزیدیاں نے پانی بند کیتا ہے 7 محرم نو پانی بند کیتا ہے شمر لانتی آل رسول دیا حیمیاں دے گرد کان لگاندا ہے کہ اندر ماتم شروع ہو گیا ہوئے گا اندر بلکنیاں آوازاں شروع ہو گیا ہون گیا لیکن شمر ایران رہ گیا ہے نبی دے کرانے والے اینیاں صحبتاں برداشت کرن دے بعد بھی اللہ دا قرآن پڑھ رہے نے نبی دا فرمان پڑھ رہے نے کربل کو بسایا ہے حسین ابن علی نے پڑھ لو کربل کو بسایا ہے حسین ابن علی نے وعدے کو نبھایا ہے حسین ابن علی نے اچھی آنکھو حسین ابن شمر آیا کہن لگا اے حسین پانی بند کیتا ڈول جائے گا پانی بند کیتا تیرے حیمیاں دے اندر ماتمداری شروع ہو جائے گی نوحہ بازی شروع ہو جائے گی بچیاں دا بیبیاں دا حال ویکھ کے پریشان ہو کے اس گل تے راضی ہو جائے گا کہ میں یزید دی بیعت کرن تے راضی ہاں امام عالی مقام نے فرمایا کوڑے یزید تینوں نہیں پتا ایتے پانی بند کیتا ہے کدے حسین دا گلا بھی کٹ گیا حسین دا تاڑ بھی قرآن سنائے گا سار بھی قرآن سنائے گا ایسا کوئی قاری جہاں میں نہ ملے گا نیزے پہ سنایا ہے اور پیران دا نا گاجی کے لوید ہے پیران دا نا کائنات جتنیاں بھی گدیاں نے نا اس ساریاں گدیاں نو فیض حسین ابن علی دا ہے کنہ دا فیض ہے میں پی پی نون آلیاں دی گال نہیں پیا کردا مدینے آلیاں دی گال پیا کرنا نیزے پہ تے میں باشنے وچ بیٹھ کے پڑھنا پیا جنہاں متعلق مشہور ہے وہ باشنے آلے آلے بیعت دے بڑے منن والے نے اچھڑا ٹیڈ وچ نہ رکھو کوئی زبان تے بھی لے آؤ آنکھوں نیزے پہ سنایا ہے حسین ابن علی نے نیزے پہ شمر بولیا لانتی بولیا اے حسین وڈیاں وڈیاں گلاں نہ کر جدوں اسی ازمانے نا جدوں اسا تیرے ہاتھ وچ تیرے ننے اصغر دے گلے تے تیر
चलाना ना तेरे गोडे टिक जाने ने, तेरा सिर नीवा हो जाना है, तू बैठ ते राजी हो जाना है। अल्लाह अकबर। इमाम आली मुकाम ने फरमाया कदे सारा चुग्गा भी लुट गया, हुसैन कुरान पढ़ेगा इन्नल्लाह मास्साबिरीन। आ पुछ कर बलदी धरती तू किन्ना आड़े है में लाए ने, ए आम मुसाफिर ना समझी, ए आम मुसाफिर ना समझी, ए शहर मदीनियों आए ने, आ पुछ कर बलदी। इमाम आली मुकाम हैमिया दे अंदर गए ने, बीबियां पाका ने फरमाया ऐ साडे सिर दे ताज या इमाम आली मुकाम, ऐ हुसैन तुसी बच्चे सो जदू प्यासे होंदे सो नबी पाक अपनी जुबान च सवांदे सन, अज साडियां जुबानां भी खुश्क हो गईयां ने कि नाना पाक दी सुन्नत अमल करदे होया नन्हे अली असगर इस फौज दे नन्हे सुबाई दी जुबान नू तर कर सकीए। पानी कोई नहीं ते ए भी ते उम्मत रसूल है ना, तेरे मेरे नबी ते नाने दा कलमा पढ़न वाले ने ना, इन्हां नू पता है कि नबी दी उम्मत जंग दे कुछ असूल ने, एदे विच बच्चियां नाल नहीं लड़िया जांदा, बुढ़ियां नू नहीं मारिया जांदा, फसलां नहीं कटियां जांदियां, बीबियां नाल नहीं लड़िया जांदा। ऐ हुसैन इन्हां दी लड़ाई ते जवानां नाल है, ऐ हुसैन इन्हां दा मुकाबला ते तेरे नाल है, इस बच्चे दा की कसूर है, इहनू उठा के ले जाओ ना, मता ए ना होए कल जदू अदालत लगे इमाम अली असगर जदू अल्लाह दी बारगाह दे अंदर अपना मुद्दा पेश करन, अब्बा मैं मासूम आया, मैं बच्चा आया, ए मेरे नबी दी उम्मत ने मैनू भी प्यासा रखिया है। अल्लाह अकबर। ते अगू यजीदी ए ना कह देन कि हुसैन ने साडे कोलों बच्चे वास्ते पानी नहीं मंगया। हुसैन सानू पता है अज इम्तिहान दा मकाम है, जे मैं मकाम दिखाण दी गल आउंदी ते तेरी औलाद विचों हाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी काज़मी सैयद ने आउणा है जिन्हें लोटे विच हिंदुआं दा पानी बंद कर। असी असली नस्ली और शान वाले हाँ कि साडे दादे इस्माइल दिया अड्डियां रगड़न ते अल्लाह आबे ज़मज़म जारी कर दे और शान वाला पानी जारी कर दे, जेड़ा कई सदियां पिया रवे ओदा ना जायका तब्दील होंदा है ना खुशबू तब्दील होंदी है। क्यों? लंगर जो साडे बाबे दे लंगर जे साडे बाबे दे कदमां दा है। अल्लाह अकबर। हजरत अयूब ते औखा टाइम आ जाए, मुसीबत आ जाए, बीमारी आ जाए, अल्लाह फरमाए अयूब किसे दे बुए ते नहीं जाना, तू मेरा प्यारा नबी है, प्यारियां नू मैं दरवाज़ियां ते नहीं भेजदा। और खुद बेरिजले का हाजा मुगतसलुम बारिदुं व अयूब अड्डी मार, असी पानी दा तला जारी करांगे, चश्मा जारी करांगे। जे अयूब अड्डी मारे ते पत्थरीली जमीन चु पानी पैदा हो सकता है। असी ते नबियां दे ताजदार दी औलाद, उची आलो यार सुभान अल्लाह, नबियां दे ताजदार दी औलाद। अज लेकिन इम्तिहान दी गल है, सबर दी गल है। लेकिन हुसैन ए आजमाइश साडे ते वड्डियां ते वे, बच्चियां नाल लड़ाइयां नहीं होंदियां, बच्चियां नाल जंगां नहीं होंदियां। जाओ अपने नाना दी उम्मत नू कहो इतने भी गाफिल ना बन जाओ। इतमामे उज्जत वास्ते मैं तुहाडे कोल शहजादे नू लैके आया। हजरत इमाम अली मुकाम ने नन्हे शहजादे नू अपनी जनाबे वाला नाना पाक दी कमली दे अंदर लपेटिया, इंज लपेटिया जिवें गुलाब विच कुरान लपेटीदा, जिवें गुलाब विच। यजीदियां ने इमाम नू हैमे चो निकलदा वेखिया,
شمر ہولی یزید شمر ہولی ابن زیاد ایک دوجے نال کان جوڑن لگ پے منہ جوڑن لگ پے ویکھے نا حسین ان قرآن لے کے پیامدا ہے حسین ان قرآن لے کے پیامدا ہے لگدا انج ہن سانو قرآن دے واسطے دے گا کہ میں ڈیل گیا آیا میں ڈول گیا آیا میں گتنے ٹیک سڑے نے پیاس نہ ساڈا برا حال ہو گیا ہے اللہ اکبر حسین معافیاں منگے گا شمر دوروں وعدہ بلند کردا ہے حسین لگدا ہے قرآن لے کے واسطہ پان لیا ہے کہ معاف کر دیو اللہ اکبر امام علی مقام نے فرمایا ایسا مت قرآن نہیں ذرا چہرہ تے ویکھو نا اے علی دے گھر دا بول دا قرآن علی اصغر لے کے آیا کہ تواڈے سامنے تمام حجت واسطے لے کے آیا کل تسی اے نہ کہہ سکو حسین نے بچے واسطے پانی نہیں منگے آیا اس واسطے بچہ معصوم ایسے حالت پیاس دی حالت فوت ہو گیا شہید ہو گیا میں آج حجت قائم کرنا آیا تاکہ یزیدیاں کول کوئی بھی دلیل باقی نہ روے تاکہ یزیدیاں کول کوئی بھی اپنے کول دلیل باقی نہ روے میں تواڈے کو ننھا اصغر لے کے آیا ذرا دھیان کرو میرے نانے دا کلمہ پڑھنا لے ہو اور میرے نانے دی امت جنگاں دے اصول نے اے دے وچ بچیاں نال نہیں لڑیا جاندا اینو تے پانی دا قطرہ دے دو ابن سعد دے دل چ نرمی پیدا ہوئی ہے لیکن شمر لانتی کہندا ہے علی دے گھر دا بچے نو بچہ نہ سمجھی اے بھی شیر ہوندا ہے اونچی آکھو یار سبحان اللہ علی دے گھر دے بچے نو بچہ نہ سمجھیے بھی شیر ہوندا ہے حرمل نو آکھیا تو بڑا آنا ہے میرے نشانے بڑے تگڑے نے کدے میرا نشانہ ہتا نہیں گیا آج تیرا نشانہ تے چیک کریے اللہ اکبر واہ گستاخو جدوں دنیا دی لالچ دا پردہ اپنی آنکھاں تے پے جائے پھر اس گھر دا معصوم بچہ بھی نظر نہیں آوندا یارو بڑے بڑے دشمن ہوندے نے لیکن انہاں دے بچیاں نو ویکھیے پھر بھی رحم آ جاندا ہے تے پیاسا بچہ ہے یہ عام بچہ نہیں ہے یہ اس گھر دا بچہ ہے جدی گل ہے اللہ فرماندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے نبی دے غلام حرمل نو کہندا ہے اج تیر ماں تیرا تیر چیک کرنا ہے تے لگے بھی عام جگہ تے نہ اج بچے دے گلے وچ لگے حرمل نے تیر دا نشانہ بنیا ہے ہاتھ کم دے نے شمر پچھو کہندا ہے اوے یزید دے ٹکڑے کھان والیا تیرے ہاتھ پہ کیوں کم دے نے او کہندا ہے کیویں مارا علی دے گھر دا بچہ علی دے گھر دا بچہ ہے انہیں آکھا جڑے ساتے نہ شرطاں تے وعدے رکھے نے او پھر پورے نہیں ہونے دنیا دی لالچ دا پردہ دنیا دی لالچ سوار اس تیر چھکیا کمان چو تیر نکلیا حضرت امام علی مقام دے ہاتھ وچ نعت کے قرآن علی اصغر پاک نے آپ دے گلے وچ آ کے جدو تیر لگا انا للہ و انا الیہ راجعون تیر لگا آپ دا ہون نکلیا امام پاک دی ہتھیلی تے آ گیا بچہ آیا کتنا ہون ہونا ہے امام پاک دی ہتھیلی تے آ گیا امام پاک دی آنکھیاں وچ آنسو آ گئے میرے امام پاک نے سوچیا اس بچے دا ہون اسمان وال گراواں یا زمین وال گراواں ایک واری اسمان وال گران لگے نے ہاتھ پہ گئے بچوں آواز آمدی ہے او میرا حسین اس مظلوم تے معصوم بچے دا ہون آسمان وال نہ گرایا ہے نکے قیامت تک تواڈے نانے دی امت بارش دی رحمت دی بارش دا نزول نہیں ہونا خدا دی قسمیں آج جو رحمت دیاں بارشاں بسدیاں نے اے بھی علی اصغر دی قربانی دا صدقہ زمین تے گران لگے آواز آئی زمین تے نہ گرایا جے اگر زمین تے گراؤ گے تے ساری قیامت تک ساری زندگی اے زمین تے سبزہ نہیں اگے گا ہریالی نہیں آوے گی مظلوم دا ہون معصوم دا ہون زمین تے گریا ہریالی نہیں آوے گی میرے امام پاک نے وہ ہون مبارک لیا اللہ اکبر اللہ کدے کسے نو بچیاں دا ایسا دکھ نہ دے ذرا دل دیا کرنا نہ سنے تے دل دماغ دی اندر اپنیاں بھی اولاداں نو رکھے تے تیرے میرے بچے نو اللہ نہ کرے انج
اجنبیت دے زمانے وچ لیا کے جتھے کوئی بھی رشتہ دار نہ ہوئے حامی کوئی نہ ہوئے تے منتا داری اگے منکر بن جان منتا داری تیرہ چلان والے بن جان او جنہ نے دستوں بازو بننا آیا اوہی مارن تے پیٹن والے بن جان پھر کتنا برا حال ہوندہ ہے کتنی ڈاڈی ازمائش ہوندی ہے میرے امام دی آنکھیاں چ آنسو نے آپ نے اپنے شہزادے دا ہون اپنے چہرے تے لگایا داڑھی تے لگایا تاریخ کہندی ہے میرے امام دی داڑھی مبارک دے وال کالے آئے سوائے چند والاں دے لیکن جدو علی اصغر دا غم والا ہون لگیا ساری داڑھی چٹی ہو ساری داڑھی سفید ہو گئی امامی علی مقام نے اس بچے نو اٹھایا اگر میں لے کے جاواں تو ننی سکینہ روے گی کہ میرا ویر میرا شہزادہ بھائی کتھے وے ماں روے گی ماں دے اتے کڑی ازمائش آوے گی کہ ننے معصوم بچے دے گڑے تے بھی تیر چلانو اے حرمل یزیدی ٹولا نہیں رہا امام پاک نے واحد اے کربلا دا شہید ہے کہ جنہاں نو اپنی ہاتھاں قبر چ دفن کیتا ہے اپنی ہاتھاں قبر بھی دفن کیتا ہے لیکن تاریخ وچ مینوں کدھرے بھی جملہ نہیں لبدا کہ میرے امام نے ایسا جملہ بولے آوے جیڑا خلاف شرع ہوئے ایسا جملہ بولے آوے جیڑا نانے دے دین دے خلاف ہوئے کیوں امام نے حدیث نانے کل پڑھی ہے امام نو پتہ آیا میرے نانا جی دا فرمان ہے من ضرب الحدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ جیڑے بندے نے مصیبت ابتلا دے زمانے دے اندر اپنا چہرہ پٹیا اپنا گربان پھاڑیا ہاتھ ماریا وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ نوحہ بازی کی تی زمانہ جاہلیت دا کفار والا طریقہ اپناندہ ہویا ماتمداری کی تی لیسا منہ ساڑھے وچوں نہیں ہے کہ میرے متعلق نانا پاک نے فرمایا ہے حسین منی وانا من الحسین اللہ اکبر حسین میرے وچوے تے میں حسین وچوں حسین میرے وچوے تے میں اپنے دل وچ اس کار دا درد پیدا کرو میرے عزیزوں میرے بزرگوں جے میں اس حالت جاواں تے میرے کو گفتگو نہیں ہوندی اس کار دی محبت پیدا کرو ذرا توجہ فرماؤ دل تے پتھر آکے میں گفتگو تو آڑے سامنے پیش کر رہے ہیں کہ امام علی مقام نے کوئی ایسا جملہ نہیں بولیا کوئی ایسا نوحیدہ شعر نہیں پڑھیا بلکہ کی پڑھے آئے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاح ان اللہ مع الصابرین آپ پوچھ کربل دی درتی تو کنا آڑے ہے میں لائے نے آکھو اے عام مسافر اے عام مسافر نا سمجھی جیڑا عام سمجھدہ چپ کیتا روے تے جدا کیدہ کائنات اونچا کار علی دا کارے مل کے جیہو جیواد آکھو اے عام مسافر نا سمجھی اے عام مسافر اے عام اے شہر مدینیوں آئے نے اکھیاں چوں اتھرو ڈل گئے نے سانو اپنے غم بھی پھل گئے نے جیڑے ریت گرم وچ رول گئے نے اے زہرا پاک دے جائے نے اے عام اللہ اکبر کربلا دے وچ پہلی شہادت بعض روایتوں مطابق حضرت امام علی اکبر پاک دی ہوئی ہے بعض روایتوں مطابق پہلی شہادت پانی لین واسطے جس وقت حضرت غازی عباس گئے نے آپ دی ہوئی ہے
جس وقت پانی بند کیتا تے مکالمہ ہو رہا سی نا تے غازی باس علی دا شیر علی دی تصویر حیدر کرار دی تصویر آپ تلوار تان لئی فرمان لگے تسی آج اونا شہزادیاں تے پانی بند کیتا ہے جیڑے کوثر دے مالک نے امام پاک نے فرمایا میرا برا میرا بھائی عباس میرے باپ دی تصویر عباس بیٹھ جانا آج پانی واسطے اسی لڑن نہیں آئے اسی دین واسطے آئے اسی پانی واسطے لڑن نہیں آئے اسی دین واسطے لڑن آیا اے دنیا دا پانی ہے اے پی کے پھر بھی پیاس لگ جاندی ہے اج ایتھے شہادت دا جام پیاں گے نانے دے ہتھوں کوثر دا جام لبے گا جدے بعد پیاس نہیں جدے بعد بھوک نہیں جدے بعد شدت نہیں جدے بعد راحت ہی راحت ہے جدے بعد مسرت ہی مسرت ہے اے میرا بھائی بیٹھ جاؤ نا لیکن غازی عباس پاک میرے نبی پاک علیہ السلام دے دیوانیوں علی دی تصویر بندے ویندے نے تے بندیاں نو مغالطہ لگ جاندہ ہے علی آ رہا یا عباس آ رہا ہے علی آ رہا یا عباس آ رہا ہے موالتہ لگ جاندہ ہے جدو حیمیاں وچ آئے نا تے حال دیکھیا تے ننی سکینہ آپ دیکھ قدمانہ لپٹ گئی کہنے لگی چاچا وڈے تے رہ گئے وڈے علی اصغر دا حال دیکھ کے بھی تو آڑے کو برداشت نہیں ہوندہ علی اصغر دیکھتے اتنی اوکھی مصیبت آ چکی ہے کہ آج پانی نہیں آج زبانہ بھی خشک نے اسی اس بچے نو چسوا سکیے اے چاچا پتیجہ تاں واسطے کاش جے تو آڑا بیٹا ہوندہ تے تسی جاندے غازی عباس دی آنکھیاں آنسو آئے اپنے بھائی حسین کو لائے میرے امام کدے بھی اپنے بھائی نو بھائی نہیں آکھیا باپ ایک کے ماواں وکھنیاں نے کدے بھی بھائی نو بھائی نہیں آکھیا کیوں اینا دی ماں چونا دی ماں چ فرق ہے اینا دی ماں ام البنین ہے اونا دی ماں فاطمہ جنتاں دی سردار ہے جنتی عورتاں دی سردار ہے کدے بھی بھائی نہیں آکھیا اے میرے سردار اے میرے سید امام منو اجازت دیونا علی اصغر دی پیاس برداشت نہیں ہو رہی میں فرات تو پانی لین جانا ہے حضرت امام نے فرمایا اے عباس تو میرا برائیں تو میرا برائیں جدو میں نو اپنے باپ دی تانگ ہوندی ہے میں تیری تصویر ویہنا میں نو بابا علی یاد آ جاتا ہے میں تیری شکل ویہنا میں نو بابل یاد آ جاتا ہے میرے دل دی پیاس بجھ جاندی ہے تیری تصویر وے کے میرے باپ دی نشانی ہے عباس دل تے نہیں ماندہ حضرت غازی باس نے قدمات ہاتھ رکھ چکے اے امام میں نو اجازت دیتی جائے امام علی مقام نے اجازت دیتی مشکیزہ لیا فرات وال گئے پانی بھرن لگے پانی بھرن تو پہلے اپوں ہی پیاس سی اللہ اکبر ایک چلو پانی دا بھرے آئے جدو منہ دے نہ لگایا ہے تے پھر تھلے گرا چڑھیا ہے میں ادو تک نہیں پیاں گا جدو تک فاطمہ دی اولاد نہیں پی اکبر دی ہاس نشانی ہے حیدر دی ہاس نشانی ہے جڑا لین فرات تو گیا پانی ہے ایمان ہے زہرا ثانی دا ایمان ہے زہرا پڑھ لو ایمان ہے زہرا ثانی دا جن نے بازو یار کٹائے نے اے عام مسافر اے شہر مدینیوں آئے نے یارو ذرا توجہ کرو نا اج خطیب گرمی چ خطبہ دے زبان خشک ہوندی ہے بار بار پانی دی طلب ہوندی ہے صدقے جاواں میرے حسین نے 72 تن چکے نے لیکن گھٹ پانی دا نہیں پیتیا پھر بھی جملہ کوئی ایسا زبان تو نہیں لے آدھا جیڑا خلاف شریعت ہوئے بلکہ صبر دی تلقین کیتی ہے بی بیاں پاکاں نو صبر دیاں آیتاں پڑھ کے سنائیاں نے آیتاں صبر دیاں پڑھ کے سنائیاں نے انہاں دے گھوڑے بھی بڑے وفادار ہیں انہاں دے گھوڑے بھی غازی باس پاک دا گھوڑا فرات نو منہ لان لگا تے پیچھے ہو گیا
آپ نے پوچھیا اے گھوڑیا اے تو بے زبان ہے پیندا کیوں نہیں؟ انہیں آکھیا کیویں پیواں جویں نبی دا گھر نہ پیوے، جدو تک نبی دا گھر نہ پیوے پہلے پی کے بے ادب ہوواں گا۔ جویں غازی وفادار ہے، غازی دا گھوڑا بھی وفادار ہے، مشکیزہ پریا گھوڑے تے سوار ہوئے، یزیدیاں نے ویکھیا انہاں ویکھیا تے کم گئے کہن لگے اگر ایک ایک کٹ علی دیاں شیراں نوں لب گیا اسی جتنے اتنے اور بھی جم کے آ جائیے سارے یزیدی ختم ہو جان گے، علی دے شیر ساڈے تے غالب آ جان گے، بظاہر بھی غالب آ جان گے۔ اللہ اکبر، انہاں نے آرڈر کا چڑھیا جدے کو تیر تیر چلائے، جدے کو نیزہ نیزہ چلائے، جدے کو تلوار تلوار چلائے۔ آپ نے مشکیزے نو پانی دے، مشکیزے نو تیر لگائے گئے، پانی سارا بہ گیا، پانی سارا بہ گیا۔ حضرت غازی باز پاک آپ نے اللہ دی بارگاہ دی اندر صبر کر دیا ہویا عرض کیتی ربا سونیا اے باس نے تے نیزی نہ پینا، اے کوثر دیاں مالکاں نے پینا آیا۔ آواز آمدی عباس جیڑے کوثر دے مالکاں واسطے لے کے جا رہے اج کوثر تو ہی پین گے، کوثر تو پین گے، آج اے فرات دا پانی نہیں پین گے۔ اللہ اکبر، آپ گھوڑے نو دوڑانا چاندے نے، انہاں نے آپ دے بازواں نو کٹیا ہے، ایک بازو بھی کٹیا ہے، دوسرا بھی کٹیا ہے۔ اللہ اکبر میرے حضرت غازی عباس پاک زمین تے تشریف لے آئے نے، آواز دیتی ہے یا سیدی یا حسین، اے میرے سردار حسین میری خبر لے ہونا۔ اللہ اکبر، تاریخ دے اندر آندا ہے کسے بھی لاش دے اُتے میرے امام گڑ گڑا کے آپ دا رونا دیکھیا نہیں گیا، کسے بھی لاش دے اُتے میرے امام شدت دا غم نہیں وکھایا، لیکن غازی دی لاش واحد لاش ہے کہ جدی لاش نو جدوں ویکھیا ہے امام پاک دی زبان تو بے ساتھ جملے نکلے نے ان کا سارت میری اج پشت ٹوٹ گئی ہے، جویں کہندے نے پرا مر جان تے بازو ٹوٹ جاندے نے، پرا مر جان پشت ٹوٹ جاندی ہے، فرمایا اج میری کمر ٹوٹ گئی ہے، اج میرا وفادار برا، اج میرے بابے دی تصویر برا، اج وفاداری دا عظیم سپوت جن پرا ہو کے بھی مینوں پرا نہیں منیا بلکہ اپنا سردار منیا ہے، اج اے دنیا تو جا رہا ہے۔ اللہ اکبر، غازی پاک بھی شہید ہو گئے لیکن امام نے جملہ کوئی غلط ہے، سارے بولو امام نے جملہ کوئی غلط ہے۔ آل رسول دا مذاق کدے نہ اڑایا کرو، خدا دی قسمیں جنہ جنہ آل رسول دا مذاق اڑایا انہاں دا اپنا مذاق بنیا ہے، جنہ جنہ آل رسول دا مذاق اڑایا ہے۔ لیکن وڈی گل اے سمجھ لو مصیبتاں ضرور آئیاں نے، اے مظلومیت او نہیں آئی جڑی مجبوری آلی آئی، اے مظلومیت امتحان آلی آئی۔ اے کیڑی ہے مظلومیت؟ اگر حسین دعا کر دے جویں بدر دے وچ توڑا لیندیاں نظر آمدیاں سن پر وڈن والے نظر نہیں سن آمدے، اے نبی دے نواسے واسطے بھی آ سکدے سن، کیوں اے نواسا اقتدار واسطے لڑن نہیں گیا، نبی دے دین واسطے لڑن گیا۔ اور بدر وچ بھی لڑائی دین دی آئی، کربلا وچ بھی لڑائی دین دی آئی، ایتھے بھی مدد آ سکتی آئی، حسین دی دعا قبول ہو سکتی آئی، لیکن حسین پاک نے نہ اے دعا منگیے وہ شہادت دیاں خبراں اجے آپ نانا پاک دی گوچ کھیڑ دیا ہے تے تاں تو آئیاں، لیکن سارے کرانے آلے اے دعا منگ دے اللہم آت الحسین صبرا، اللہم آت الحسین صبرا، مولا جدو دین دی خاطر حسین تے زمائشاں آونا پھر ساڑے حسین نو صبر عطا کری، کیا عطا کری؟ صبر عطا کری، تے جیڑے صبر کر دیا ہویا دنیا چو ٹر جان اوے او مردہ باد نہیں ہوندے، اے او زندہ باد ہوندے نے، ماتم مردہ باد ہوندہ ہے، ماتم زندہ باد نہیں ہوندہ۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ تسی انج بول دیو جی میں تو آنو شک ہے، چلو تو آنو کسے نو ہو سکتا ہے ہوئے شک، لیکن میرا یقین ہے کیوں اللہ دا قرآن کہندہ ہے انہاں نو مردہ کہنا بھی کفر ہے، مردہ کہنا بھی حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔
حسین زندہ باد حسین زندہ باد یزید مرد آباد یزید مرد آباد حسین زندہ باد سلام یا حسین سلام یا حسین سلام یا ساری مسجد گونج جائے اسی زندہ باد نو سلام کر رہے ہیں اے مردے جواب نہیں دیں دے اے زندہ جواب دیں دے نے سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین پڑھو سلام یا حسین یزیدیاں نے اور لوکاں دی آنکھاں وچ لون چھڑکن واسطے سب تو پہلے انہاں زندہ دا ماتم کیتا ہے تے بی بی زینب پاک نے چولی چک کے بدعا دیتی آئی جاؤ قیامت تک پٹ دے رہو حسین زندہ باد گج کیا کو حسین زندہ باد درود وچ سلام وچ سجود وچ قرآن وچ تاریخ وچ حدیث وچ حسین زندہ باد حسین زندہ باد آ پوچھ کربل دی درتی کنا آڑے ہے میں لائے نے عام پوری تقریر جے نہ سمجھ آوے تو میں سمجھنا پھر بہنا فضول ہے اے عام مسافر بیان دیو ساڑھے مولوی سانو آلے رسول دی گال نہیں سنان دے جے سنانے آپ ہوں ساتھ دیو نا اے عام مسافر اے شہر مدینیوں آئے نے اے عام مسافر اللہ اکبر سارے جس وقت شہید ہو گئے نا تو امام پاک دیواری آئی ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی حسین دیواری بہن آکھے میں صدقے ویرا تے میری جند تیرے تواری امام پاک دیواری آئی خیمے چ گئے آخری خطبہ اللہ دیاں قرآن دیاں صبر والیاں آیتاں پڑھ کے بیبیاں پاکاں نو دیتا تے فرمایا علی اکبر گیا او بھی نہیں آیا علی اصغر گیا وہ بھی نہیں آیا میرا قاسم گیا وہ بھی نہیں آیا صدقے جاواں حسین پاک دی گال سنان تو پہلے تو انہوں قاسم پاک دی سنا دیاں ٹائم ہو گیا صرف قاسم پاک دی سنا دیاں اگلے جمعے تے امام پاک دی سنانا آیا حضرت امام علی مقام دی بارگاہ آپ دا پتیجہ آیا آئے تے سی چاچے دی اولاد نو دشمن سمجھنے آ تے ساڈا ماحول معاشرہ بھی انج ہو چکے ہے چاچے دی اولاد دا مقابلہ کر دیئے صدقے جاواں کدے چاچے دے تے پراواں دے پتر ویکھنے ہون تے کربلا دا نظارہ کر کربلا دا نظارہ کر انج دیاں سکیاں تے پکیاں وفاداریاں اج دے زمانے وچ سکے پرا بھی نہیں کرتے جنج دیاں وفاداریاں پتیجیاں نے تے چاچے دیاں پتراں نے کیتیاں مسلم بھی نکیل پہلے گئے نے بچے شہید ہوئے نے کون ہے حضرت کیل حضرت مولا علی دے پرا دے پتر امام حسین دے چاچے دے پتر کون ہے ایسی تیانے پکی تے بہ جائیں گے جس وقت وال گل ہوئی تے سیاگاں ساڑھا چاچے دا پتر اجے تے وال گل ہی کوئی نہیں لیکن کربلا دا ایک قدم آل رسول دا ایک لمحہ ساڑھے واسطے سبق عمود ہے ان غازی باس پاک دے بعد قاسم آئے نے عرض کر دینے میرا چاچا جان میں نہیں چاہتا کہ آپ جاؤ ہن میں جانا چاہنا آیا فرمایا ہے قاسم بیٹا تو میرے برا دی نشانی ہے تینوں تک نہ تے مینوں مولا حسن میرا امام یاد ہوندا ہے تینوں تک نہ تے مینوں حسن پاک یاد ہوندے نے میں اجازت نہیں دیاں گا اللہ اکبر آپ نے فرمایا میرے چاچا جان امام علی مقام میرے کول میرے بابے حسن دا ایک توید ہے انہاں فرمایا آیا جدو کوئی اوکھا ٹائم میرے حسین بھائی تے آ گیا ادو یہ توید کھول کے پڑھ لی جو لکھیا ہویا عمل کر لیں اے چاچا جان میں اج تک پڑھیا نہیں ابا جی دی وصیت
شریعت عمل کیتا ہے لیکن آج مینوں لگدا ہے ایدے تو وڈی مصیبت کوئی نہیں، ایدے تو وڈی ابتلا کوئی نہیں، ایدے تو وڈی ازمائش کوئی نہیں۔ آج میں تویز کھول کے ویکھنا آیا جویں ابا جی نے لکھیا آیا اوویں تسی فیصلہ کر دے۔ تویز کھولیا کی لکھیا ہے؟ اے میرے قاسم بیٹا ایک وقت ہونا ہے میرے برا حسین تے کربلا دی زمین تے مصیبتاں نے گھیرے پا لینے نے تے پرا پراواں دا مان ہوندے نے۔ پائی پائیاں دے دردی ہوندے، اللہ ساریاں دے پراواں سلامت رکھے۔ پائی پائیاں دے او پراواں نانی لڑی دا دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماں ٹھنڈیا چھاواں تے کلا ہاتھ کچھ نہیں کردا۔ پراواں نو مار کے اپنیاں باواں نہیں وڈی دیاں، اوے کلا ہاتھ کچھ نہیں کردا تے ایک دوجے نو توندا پراواں باج محمد بخشا اوے کون کسے نو روندا۔ اللہ حسنین کریمین دی جوڑی دا صدقہ ساریاں دی پراواں سلام رکھے۔ جدو تویز کھولیا تے لکھے ہے اے میرے بیٹا قاسم جدو میرے پرا تے اوکھا ٹائم ہونا ہے نا ادو کربلا دی زمین تے میری امامت تے ولایت دی نگاہ پہ تک دی تو نال ہونا ہے، تو نال ہونا ہے۔ اتھے اپنی جمانی سام کے نہ رکھیں، اتھے ہیمے وچ نہ بیٹھا رویں، اتھے اے نہ تکدا رویں پہلے چاچا جائے تے پھر بھتیجا جائے، نا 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 جدو تک تو زندہ ہے تے پہلے اگے ہو کے تو لڑنا ہے۔ اچیاں ڈیر سہاواں مولا حسن دیاں، اچیاں ڈیر سہاواں مولا حسن دیاں، وکھنے یارو وفاواں مولا وکھنے یارو وفاواں مولا حسن دیاں۔ آج ساریاں دا ذکر گج کے کرو، اچیاں ڈیر سہاواں دیاں۔ کوئی زبان خاموش نہ روے، اللہ زبان نو کدے فالج نہ ہوئے، اللہ زبان کدے لکنت نہ ہوئے، اللہ زبان کدے پلیت نہ ہوئے جیڑی نبی دے شہزادیاں دا ذکر کرے۔ اچیاں ڈیر سہاواں حسن دیاں، وکھنے یارو وفاواں، وکھنے یارو وفاواں مولا۔ امام دی اکھیاں چانسو آئے، سینے لایا، نانا پاک دی دستار بننی اپنے ہتھاں نال، آپ گھوڑے تے سوار کیتا، ذوالفقار حیدری ہاتھ وی تھمائی، فرمایا جا میرے بھرا دیا شہزادیا، جا اج نانے دے دین تو قربان ہو جا۔ کدے دنیا دی لالچ دی گل ہوندی یا دنیا دے مقابلے دی گل ہوندی حسین کدے بھی تینوں نہ بھیجدا، لیکن ایس راہ وچ مرنا، ایس راہ وچ کٹنا اے اج دی گل نہیں، ساڈا پرانا طریقہ تے عادت ہے، ساڈی پرانی عادت ہے۔ جدوں علی دے گھرانے دا شیر کربلا دے میدان وچ قدم رجا رکھدا ہے نا تے یزیدیاں دیاں لتاں کم دیاں نے، ایک دوجے دے پیچھے اپنی منہ نو چھپاندے نے۔ شمر کہندا ہے اے ارزق تو بڑا وڈا پہلوان ہے، تینوں اپنی پہلوانی تے بڑا مان ہے، اج ڈر گیا وہ کو کہندا ہے اے بچہ ہے، اجے عقل دا کچا ہے، عمر دا کچا ہے، اینے کی میرا مقابلہ کرنا ہے؟ میں 4 پتر ہے دے مقابلے تیار کیتے نے، 4 پتر۔ ایک پوچھدا ہے کون ہے؟ اے کون ہے؟ شمر آندا تینوں نہیں پتا، اے اسن دا شہزادہ ہے قاسم ہے۔ اے کون ہے؟
قاسم ہے انہیں پہلے پتر نو بھیجیا قاسم پاک نے للکاریا فرمایا اے تو سمجھیا اجے بچہ تے کچا ہے ہاں بچہ آیا عمر دا ضرور کچا آیا لیکن عشق نبی وچ دین نبی وچ عقیدے وچ میں پکا آیا آور تے دینا تلوار بھی تیرے پتر دی تصویر بھی تیرے پتر اچھی آنکھ یا سبحان اللہ تلوار بھی تیرے پتر دی میں اپنے بابے دی تلوار دے نال اے تیرے پتر دے خون پلیت نو نہیں مات سون دینا ذوالفقار حیدری نو میں پلیت نہیں ہون دینا اے خون بھی پلیت دا تے تلوار بھی پلیت دی ایک آیا واصل جہنم دوسرا آیا واصل جہنم تیسرا آیا واصل جہنم چوتھا آیا واصل جہنم اے بفرا ہویا جدو چار ٹٹھے نا ہن آیا کہندہ ہے واقعی تو بڑا پکا ہے پر ہن پیڈا روی اللہ اکبر حضرت قاسم پاک نے فرمایا آ جا پھر یہ تینوں بھی مان ہے تے مینوں بھی بابے دی حیدریت مان ہے یہ تینوں مان ہے تے مینوں بھی بابے دی حیدریت مان ہے آج اے نہ سمجھی حسین واسطے تے نانے دے دین واسطے اے قاسم لڑ رہا ہے بلکہ آج حسین واسطے تے نانے دے دین واسطے حسن لڑ رہا ہے امام حسن لڑ رہا ہے وہ آیا تے آپ نے جنگی چال چلی آپ فرمایا اے پاگل ہو گیا چار ٹٹھے ویکھے نہیں تے کاٹھی بھی نہیں کسی تے رسی تھلے پی لامک دیا اور کدرے ٹوہیں دا تھلے ہویا جدو کرن لگا نا رسی نو جو جا تے آپ نے پھر ذوالفقار حیدری کٹی گردن تے چلائی دو ٹوٹے کر کے زمین تے سٹیا تے فرمایا چاچا حسین راضی ہو جائیو اے نہ سمجھیا آج قاسم قربان ہو رہا تے واصل جہنم کر رہا کتے یزیدیاں نو بلکہ اے میرا باپ حسن اپنی حاضری پیش کر رہا ہے اچیاں ٹہر سہاوا مولا حسن دیاں وکھنے یارو وفاوا مولا وکھنے یارو وفاوا انہاں کیا کلے کلے گئے تھے اے علی دا شیر سارے انہوں گاجر مولی طرح کٹ دے گا اور جدے کل جو کچھ ہے چلاؤ جے بچنا جیتے انہاں رال کے حملہ کیتا حیدر دا شیر زمین تے تشریف لے آیا انا للہ و انا الیہ راجعون اللہ تبارک و تعالیٰ نے قربانی پیش قبول فرمائی حسین پاک نے صبر نہیں شکر کیتا کی کیتا یا جتھے بندے ٹاواں مار کے روندے نے نا صبر نہیں ہوندہ اوتھے حسین پاک نے شکر کیتا لے سجنا اساں توڑ نباہی تے جان دیتی راہ تیرے جان دیتی راہ کدے واسطے لڑے اے یاد رکھیا کرو پورے کربلا دے مہینے کدے واسطے لڑے سارے اچھی آنکھو کدے واسطے لڑے جیڑے دین آج توں تے میں کنڈ کیتی ہے نا جیڑے دین کنڈ کیتی ہے ساڑیاں مستہ ویران نے جیڑے دین کنڈ کیتی ہے سال ہا سال قرآن تاک وچ پیا رہندا ہے جیڑے دین کنڈ کیتی ہے نبی دی شریعت بھول کے اسی اج لا یامی کما دے پیچھے لگے ہاں مجوسیت والے ہندوؤں والے عمل کر کے اسی سمجھنے ہاں ایس گل دا نا حسینیت ہے کدے کربلا پڑھ قرآن پڑھنا حسینیت ہے نماز پڑھنا حسینیت ہے جان دیتی راہ تیرے حشر دیاڑے شرما تینوں ان رکھ لیں پردے میرے دعا اللہ قبول و منظور فرمائے 19-20 محرم نو ساڑھے دادا مرشد دادا استاد جنہ دے صدقے اج بہاراں لگیاں نے انہاں دا فیض بول دے اوے ساڑھے مرشد فرمان دے نے جو وجہ صاحب ان شانیاں دا ہو گیا کوڑیاں نو کسے پھاڑ لیا کسے کتیاں دی لڑائی شروع کرا چھڑیے اے پیر کرم شاہ دا فیض ہے جنہیں شانیاں نو دسیا اور تواڈے نانے دا ہے راج ہے تواڈے نانے دا اے راج ہے اوے غازی کوڑے نہیں ہوندے غازی مرد ہوندے نے غازی کوڑے نہیں ہوندے غازی عباس ہوندے نے غازی ممتاز ہوندے نے غازی علم دین ہوندے نے جیڑے نبی دی نموز تو جانا پیش کر دیں
والحیلا والبغالا والحمیرا لترکبوہا، اے گھوڑے کھوتے سوار کرن واسطے نہیں، چمن چٹن واسطے نہیں، سواریاں واسطے نہیں، انہاں اُتے سوار ہو بھی دا ہے تے نانے دے دین واسطے، نبی دے دین واسطے لڑی دا ہے تے تا جا کے رب فرماندا ہے والعادیاتی دبہن والموریاتی قدہن والمغیراتی صبحا، انہاں گھوڑیاں دی بھی قسم ہے جنہاں دی پشتے بہ کے کدے حیدر لڑیا ہے، کدے عمر لڑیا ہے، کدے عثمان لڑیا ہے، کدے ابو بکر لڑیا ہے، او بھی شان آلے ہیں، او گھوڑے بھی شان آلے ہیں۔ جڑے گھوڑے میدانے جہاز نہ جان انہاں دی کوئی ویلیو نہیں، او ایویں ہی ہوندے نے، او ٹٹو ہوندے نے، تے جڑے میدانے جہاز وچ جان انہاں دیاں قسماں سماں دیاں رب چاہندا ہے۔ ساری عزت دین دی خاطر، ساری عزت حق سچ ہے تے میں تانوں دس دیا رہنا ہے، کیوں ساڈیاں وڈکیاں نے کٹے سر نال کربلا چ بھی حق دسیا ہے، تو جی اسی وہی کام کریے پھر یزید تے ساڈے چ فرق کوئی نہیں۔ اللہ سانو سمجھ توفیق عطا فرمائے۔ تسی سارے باشنے والے بڑے چنگے ہو، تانوں سمجھائیے تے سمجھ جاندے ہو، تانوں دسیے تے تسی سمجھ جاندے ہو، ہاتھ جوڑ کے بھی تانوں دساں گے تے للکار نال بھی تانوں دساں گے اوے اصل شے کیجے، اصل طریقہ کیجے تے اینو اپنا لو۔ جے دوواں جہاناں دی عزت چاہندے ہو تے جے اوہی طریقے اپنانے جے خدا دی قسمیں، ماں مادی نے سب تو پہلے تیرا میرا گلا پھڑنا ہے، سب تو پہلے تیرا میرا جیڑا آج ساڑھے اندر کنسیپٹ پیدا ہو گیا نا، جدی داڑھی ویکھی، جنہوں مولوی ویکھیا، جنہوں دیس والا ویکھیا، قرآن والا ویکھیا، انہوں اکارت دی نگاہ نال ویکھیا، سونیا مادی پاک دی سونی داڑھی بھی ہونی ہے، سر تے ماما بھی ہونا ہے، زبان تے قرآن بھی ہونی ہے، نبی دی حدیث بھی ہونی ہے، شریعت دیاں گلاں ہونیاں نے، جنہاں دے ذہن چ اے پہ گیا ہے ہورے اے سارے یزیدی نے، انہاں نے امام تو پیچھے ہٹ جانا ہے۔ آؤ آج دین نال پیار کریے تے دینداراں نال پیار کریے، آؤ آج دین نال پیار کریے کہ پیر کرم شاہ سرکار دا فیضان ہے 19 محرم نو آپ دا عرس ہے، ساریاں میرے عزیزاں بزرگاں بھائیاں دوستاں نو او دے وچ دعوت ہے، اپنے نام لکھوا دیو، ساڈے بھائی محبوب اور او ٹرانسپورٹ دا انتظام کر دینے تے او دے وچ حاضری سارے ضرور دیاؤ۔ اللہ دے ولیاں دے دوارے تے جائی اللہ گناہ معاف فرما دیندا ہے۔ دوسری تہاڈی اپنی 18 محرم نو تہاڈے درس وچ بڑی خوبصورت محفل ہے، حسینیت دا درس دتا جائے گا، انہوں بھی تسے ساریاں کامیاب کرنا ہے۔